کتاب لا ریب فیہ سبحان اللہ او دنیا والو میں جڑا قرآن تے کتاب اپنے سونے مٹھے مدنی محمد رسول اللہ کو صلی اللہ علیہ وسلم تے نازل کیتا ہے الف لام میم الف کنو مراد اللہ ہے لام کنو مراد جبرائیل ہے میم تو مراد مٹھا مدنی محمد کریم ہے کتاب کنو مراد قرآن ہے او بندہ اے جڑا قرآن تو اپنے ہتھ دی اندر چاہی بیٹھا ہے اے او کتاب ہے او قرآن ہے او کلام ہے جے کو نازل کرن والا اللہ ہے جے کو گھٹاون والا جبرائیل ہے وجہ دے اترے او میرا مٹھا مدنی محمد کریم ہے اے جڑی کتاب ہے تیرے ہتھے دی اندر او میرا مانا تے میرا بندہ غور کری جو اے قذافی کلونی آلے ہو مستان شالے ہو نینے آلے ہو پگے آلے ہو ایڈی عظمت شان والی کتاب ہے اللہ دا قرآن ہے اتار والا اللہ ہے لاون والا جبرائیل ہے تیتے اترے میرا مٹھا مدنی محمد کریم ہے مانا تے مطلب کیا ہے توجہ کری جو یعنی اللہ دے اتارن دے اندر شک کوئی نہیں جبریل دیکھن آور دے اندر شک کوئی نہیں میرے مٹھے مدنی محمد کریم دے اترن دے شک کوئی نہیں اے دیجی کتاب ہے جیڑا قرآن ہے تو آدھے ہتھے دی اندر چاہی بیٹھے ہو اے پورے قرآن دے پارے دے اندر پارے دے پاؤ دے اندر پاؤ دے رکو دے اندر رکو دے آیت دے اندر آیت دے لفظ دے اندر جملے دے اندر زبر دے دیر دے پیش دے اندر او دنیا والو تے تو میں قرآن نازل کیتا ہے اپنے محبوب کے ساتھ دے اتے او دنیا والو قیامت دی صبح دا آزد دیئے کئی کو جرت نہ تھی سی قرآن تبدیلی کرے رد و بدل کرے اللہ دا قرآن ہے اللہ نحن نزلنا الذکر وإنا له لحافظون نعرہ تکبیر عظمت قرآن عظمت قرآن مفتی محمد عمر صاحب نعرہ تکبیر